اے میرے صحابہ دی جماعت، دنیا دے اتے بڑیاں بڑیاں چیزاں ہم نے دنیا دے اتے بڑیاں بڑیاں چیزاں بڑی بڑی قیمت والیاں ہیرے جوہرات نے، سونا چاندی ہے، اس تو علاوہ بڑیاں چیزاں دنیا دے اتے ہم نے تے آقا فرماندے نے کسے نو پیار میاں دولتاں نال، کسے نو پیار سونے چاندی دے نال، کسے نو پیار ہیرے تے جوہرات دے نال، کسے نو پیار دولتاں دے نال، کسے نو پیار کوٹھیاں تے بلڈنگاں دے نال، کسے نو پیار مال و دولت دے نال تے آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، دنیا دے اتے مینوں چار کلمات ساری دنیا نالو زیادہ عزیز نے۔ دنیا دی ہر ایک چیز جیڑی ہے او دے نالو مینوں چار کلمات بڑے ہی عزیز نے، بڑے ہی پیارے نے، اور وہ چار کلمات صحابہ آندے نے سونیا وہ چار کلمات کیڑے نے جیدے نال تانوں عقیدت ہے، جیدے نال تانوں محبت ہے، جیدے نال تانوں پیار ہے، سونیا جلدی دسو اسی بھی وہ چار کلمات نو یاد کر لئیے، اسی بھی انہاں چار کلمات نو اپنی زندگی دا حصہ بنا لئیے۔ تے آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، دنیا دی ہر ایک چیز نالو، دنیا دی ہر ایک چیز نالو اے چار کلمات مینوں بڑے ہی عزیز نے۔ سونیا کیڑے چار کلمات؟ فرمایا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ حدیث دے الفاظ نے جگہ دے پیر فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، صبح نو سورج جیڑا طلوع ہوندا ہے، جنہ چیزاں دے اتے سورج دیاں روشنیاں پیندیاں نے، جنہ چیزاں دے اتے سورج اپنیاں روشنیاں بکھیردا ہے، اپنیاں کرناں بکھیردا ہے، او دنیا دی کوئی چیز قیمتی تو قیمتی کیوں نہ ہوئے، آقا فرماندے نے مینوں ان ساریاں چیزاں نالوں اے چار کلمات کہنے زیادہ پسند نے۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ پتہ لگا یہ چار کلمات رب نو بھی پیارے تے میرے مصطفیٰ نو بھی پیارے، رب دے ہاں بھی یہ چار کلمات چنیں گے، رب نے انہاں چار کلمات نو فوقیت عطا کر دیتی ہے۔ قرآن دے او پروانیوں او دنیا دے اتے پتھر تے بڑے نے، پتھر تے بڑے نے، لیکن پتھران دے وچوں حجر اسود دا مقامی وکھرائے۔ میرے بھائی میرے برادر، دنیا دے اتے چشمے تے بڑے نے، دنیا دے اتے پانی تے بڑے نے، پر آب زمزم دا مقامی وکھرا ہے، آب زمزم دی شانی وکھری ہے۔ او میاں دنیا تے بڑیاں بڑیاں خوبصورت مسجداں نے، دنیا دے اتے بڑے بڑیاں قیمتی مسجداں، بڑے بڑے جناب سنگ مرمر لائے، بڑیاں بڑیاں سونیاں مسجداں نے، پر مسجد نبوی دا مقامی وکھرائے۔ او میاں اسی طرح دنیا دے اتے کتاباں دے بڑیاں نے، اور اللہ عظیم البرتر نے کوئی صحیفے اتارے، کتاباں اتاریاں،
چار کتاباں نے تورات انجیل زبور قرآن لیکن ان ساریاں کتاباں وچوں ان تمام صحیفیاں دے وچوں قرآن دے پروانیوں قرآن دا مقام وکھرا ہے دنیا تے شہر تے بڑے نے او میاں کوئی کتے جاندا ہے کوئی کتے جاندا ہے کوئی کتے جاندا ہے کوئی دبئی جاندا ہے کوئی امریکہ جاندا ہے کوئی فرانس جاندا ہے کوئی پیرس جاندا ہے کوئی کدرے جاندا ہے کوئی کدرے جاندا ہے پر خدا دی قسم او میاں ایک شہر مکہ ایک شہر مدینہ اللہ نے انہاں شہراں دا مقام ہی وکھرا بنا دیتا ہے اے قرآن اللہ اعلان کر رہے نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین قرآن دے پروانیوں پتہ لگا کوئی شہر نبی دے شہراں دا مقابلہ کر سکدا گج کے بولو کر سکدا او میاں جویں نبی دے شہراں دا کوئی شہر مقابلہ نہیں کر سکدا اسی طرح کوئی مسجد میرے نبی دی مسجد نبوی دا مقابلہ کر سکدی نہیں اسی طرح کوئی پانی آب زمزم دا مقابلہ نہیں کر سکدا او میاں اسی طرح کوئی کتاب قرآن دا مقابلہ کر سکدی اے قرآن دا مقابلہ نہیں کر سکدی کوئی پتھراں دے وچوں حجر اسود دا مقابلہ نہیں کر سکدا او میاں دیناں دے وچوں کوئی جمعے دے دن دا مقابلہ نہیں کر سکدا مہینیاں دے وچوں رمضان دے مہینے دا کوئی مہینہ مقابلہ نہیں کر سکدا اور نبی دے دنیا تے بڑے آئے نے 1,44,000 پیغمبر دنیا تے آئے مبعوث ہوئے لیکن قرآن دے پروانیوں سارے نبی شانہ والے سارے نبی مقام والے سارے نبی عزتاں والے سارے نبی رفتاں والے سارے نبیاں دا مقام بڑا ہے پر آمنہ دے لال ورگا کسے نبی دا مقام آمنہ دے لال ورگا کسے نبی دا مقام نہیں ہے شان نہیں ہے عظمت نہیں ہے رفت نہیں ہے بلندی نہیں ہے میرے بھائی میرے برادر اس طرح کلمات تے بڑے نے کلمات تے بڑے نے پر اے جڑے چار کلمات میں تواڈیاں چولیاں دی زینت کر رہا ہاں او میاں خطبہ جمعہ دی اندر تواڈی خدمت اندر پیش کر رہا ہاں ایس کتاب دے اتارن والے دی قسم یزدانی دا فتویٰ نہیں یزدانی اپنے کولو بات نہیں کر رہا اے تے میرے پیغمبر دا فرمان ہے اور آمنہ دے لال نو دسیا تے عرشہ والے خدا نے دسیا اور دنیا اتے کلمات بڑے نے پر کوئی کلمات اے چار کلمات دا مقابلہ کر سکدا بولو گج کے بولو کر سکدا اور جی میں پانیاں چو کوئی زمزم پانی دا مقابلہ نہیں کر سکدا اس طرح ہی کوئی اور کلمات محدثین نے نقل کیتا ہے قرآن تو بعد سب نالو بہتر اگر کوئی کلمات نے تے او چار نے